گل ایتھے فوج اسلام دی چلے جاؤ ایتھوں اے جے گل ارمان دی چلے جاؤ ایتھوں اے جے گل ارمان دی پھر نہ کہنا ساڈے تائی سن کے آواز اٹھے سارے حیوان نے سن کے آواز اٹھے سارے حیوان نے منہ وچ بچے پکڑے ہوئے رون مانے چھڑ کے چلے سارے خالی میدان نے چھڑ کے چلے سارے خالی میدان نے چھوڑ کے جنگل خالی تائیں ادھر نبی دا یار اعلان کر رہے آئے نبی دا یار بیان کر دائے میں اپنی اکھاں دنن مندر تک ناما شیر نے اپنے بچے نو اٹھایا اپنے منہ اندر لے آئے ہر جانور نے اپنے بچے نو اٹھایا جنگل خالی کر رہنے نبی دا یار کہندے صبح تے شام دی تونوں مولت دے ناما جنگل خالی کر دیو سیرت نگارہ نے لکھی آئے اس طرح اے چرند پرند اپنی زبانیں حال چو کہہ رہنے او نبی دے جان نثارو او نبی دیو وفادارو تسی نبی دی اطاعت کرن والے ہو نبی دی فرما برداری کرن والے ہو اسی چرند پرند توڑی تابعداری کرن والے ہوں میں قربان جاواں اور نبی دے جان نثارہ نے میرے محبوب دی اطاعت کیتی ہے جنہ نے میرے نبی دی اطاعت کیتی ہے چرند پرند بھی انہاں دی اطاعت کر رہے نے انہاں دا کہنا من رہے نے میں قربان جاواں حدیث اندر لکھے آئے میرے نبی دے ایک بڑا پیارا صحابی ہے دیوانہ پروانہ ہے حضرت سفینہ سب کو رضی اللہ تعالی عنہ اس طرح جنگل بھی آبان اندر رات پہ جاندی ہے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں ایک درخت دے نیچے چلا جانا ہوں درخت نہ دینا ٹولا کے بیٹھ جانا ہوں جنگل دا بادشاہ جنگل دا شیر آیا آ کر کے میرے تے حملہ کرن لگا ہے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں جنگل دے شیر نو مخاطب ہو جانا ہوں تے جنگل دے شیر نو مخاطب ہو کر کے کہنا ہوں اور جنگل دے بادشاہ میں ماننا ہاں تیریاں جنگل اندر بادشاہیاں